بسم اللہ الرحمن الرحیم والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون۔ میں انشاءاللہ اللہ دے کولوں توبہ استغفار دے حوالے دے نال تذکرہ کراں گا۔ زندگی دے اندر انسان نیکیاں بھی کرتا ہے اور برائیاں بھی انسان کولوں ہو جاندیاں نے۔ نیکی کرن والے انسان واسطے رب العالمین نے جنت تیار فرما دیتی ہے۔ برائیاں کرن والے گناہ کرن والے انسان واسطے اس خالق و مالک نے جہنم نو تیار کر دیتا ہے۔ اللہ دی فرما برداری کرن والا انسان اللہ دے احکامات اتے عمل کرنا نیکی ہے، اور اللہ دے احکامات دی نافرمانی کرنا گناہ ہے، غلطی ہے۔ تو انسان کولوں غلطی ہو سکتی ہے، بھول ہو جائے تو انسان جلدی اپنا تعلق اپنے رب نال جوڑ لے، اس غلطی دی معافی مانگ لے، اللہ اس بندے نو معاف فرما دے گا۔ تو رب العالمین اتنی دیر تک انسان واسطے اپنی توبہ مغفرت دا دروازہ کھول دے جنی دیر انسان دی زندگی ختم ہون واسطے نہیں آندی، ادھر نزادہ عالم ہوندا انسان واسطے توبہ دا دروازہ بند ہو جاندا۔ اس تو پہلے انسان غلطی کردا اور اپنے رب کولو پھر سچے دل نال معافی مانگ لیندا، پھر وہ انسان بھول جاندا تے پھر سچے دل نال اپنے خالق کولو او معافی مانگ لیندا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اے بندہ بھولدا جاندا، بار بار بھولدا تے بار بار رب نال عہد کر کے پھر معافی مانگدا جاندا، جنی مرتبہ بھی بھول بھول کے غلطی کرے گا اللہ اندے گناہاں تے معافی دا قلم پھیردا جائے گا۔ جدوں انسان غلطی کردا تو اللہ دے محبوب پیغمبر نے فرمایا انسان دے دل اتے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے، او بندہ
غلطی پھر کردا ہور سیاہ نقطہ اندے دل تے لگ جاندا معافی نہیں منگدا پہلیاں غلطیاں دی پہلیاں خطاواں دی رب کول معافی نہیں منگدا اندے دل تے او نقطہ پھیلدا جاندا حتیٰ کہ اس بندے دا دل سیاہ ہو جاندا تے جے او بندہ اپنی غلطی تے معافی منگدا تے اللہ ذوالجلال اس بندے دی غلطی نو معاف کر کے ان دے دل نو صاف فرما دیندا تے آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرما لو اللہ فرماندے نے والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ والذین اذا فعلوا فاحشۃ فرمایا او لوگ جڑے گناہ کر بیندے نے گناہ کر لیندے نے او ظالموا انفسهم اپنی جاناں دے اتے ظلم کر لیندے نے ذکروا اللہ او اپنے اللہ نو یاد کرن اپنے اللہ دا ذکر کرن فاستغفروا لذنبہم اپنے گناہاں دی مغفرت منگن بخشش منگ لین ومن یغفر الذنوب الا اللہ اللہ ہی مغفرت والا ہے اللہ ہی بخشن والا ہے وَلَمْ يُصِرُّوا عَلَىٰ مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ وَلَمْ يَصِرُّوا عَلَىٰ مَا فَعَلُوا اور جڑے ڈردے نہیں اپنے کیتیاں ہوتے اڑ جاندے نے ڈٹے رہندے نے اللہ ذوالجلال جاندا ہے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم انہاں نوں ہی اللہ جزا دیندا ہے کس چیز دی مغفرۃ من ربہم اے بخشش مانگ دے نے اپنے رب کولوں وجنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ونعم اجر العاملین انہاں واسطے بخشش بھی ہے تے اللہ دی جنت بھی ہے جس جنت دے تھلوں نہراں چل رہیاں نے تے ہمیشہ اس دے اندر رہن دے انہاں واسطے کتنا ہی بہترین اجر ہے کون بندے نے جڑے اللہ دے کولوں اپنی غلطیاں دی معافی منگ لیندے نے غلطی ہو گئی ہے پل ہو جاندی ہے تے اے بندے اپنی غلطیاں تے پکے نہیں رہ جاندے بلکہ اپنے رب کولو جلدی معافی منگ لیندے نے تے رب العالمین نے اپنے بندیاں نو اسی بات تو عطا فرما دیتا ہے اللہ ذوالجلال نے فرمایا اے دنیا جہان دے لوگو اور تیرا کام ہے میرے کولو اپنی غلطیاں دیاں معافیاں منگ لینا تے میں رب العالمین دا کام ہے تیریاں خطاواں تے معافی دا کلم پھیر دینا اللہ اللہ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے متعلق فرماندے نے اے میرے صحابہ میں ہر روز 100 مرتبہ اللہ کولو معافی مانگ کے تے پھر سونا بندے نو پتا تے ہے کوئی نہیں زندگی کیڑے ویلے مک جائے کیڑے بندے نو پتا میرے تے موت کدو آنی ہے 20 سال 50 سال 100 سال دا ہونا تے پھر مرنا
ना नौजवान ये तो किसी नू पता ही नहीं केड़े वेले मौत आनी है, केड़े वेले आखिरी पैगाम आ जाना है। और उस घड़ियां तो पहले पहले अपने रब कोल मुआफी मांग लिया कर, अपने गुनाह अपने रब कोलों बख्शवा लेंगा। वेखो ना मेरे आका दी गलती कोई नहीं, अल्लाह दे नबी दा गुनाह भी कोई नहीं, पर अल्लाह दे पैगंबर सानू समझाने वास्ते सानू सबक देने वास्ते अल्लाह दे पाक पैगंबर हर रोज 100 दफा अल्लाह कोलों बख्शिशा मांगदे ने, अल्लाह कोलों मुआफियां मांगदे ने। ते सानू ते ज्यादा अपने रब अगे गिड़गिड़ाना चाहिदा है, अपने रब कोलों मुआफियां मंगनियां चाहिदियां ने। अल्लाह जुल जलाल फरमांदे ने कि मैं अपने बंदे वास्ते रात नू अपना हाथ फैला देना। अल्लाह दुनिया आसमान ते आके अपने बंदे वास्ते अपना हाथ फैला देंदे ने ते नाल अल्लाह फरमांदे ने ऐ मेरे गुनाहगार बंदे ओए दिन वेले गुनाह करने वाले आ, दिन वेले गलतियां करने वाले आ, मैं हाथ फैला दिता है आ मेरे कोलो अपने गुनाहां दी मगफरत मांग ले, अपने गुनाहां दी बख्शिश मांग ले। मैं रब तेरे दिन भर दे गुनाह माफ कर देवांगा। अल्लाह जुल जलाल रात मुक जाती है दिन चढ़ जाता है ते अल्लाह फिर अपना हाथ फैला देंदे ने ए मेरे बंदे तेरे कोलों रात दे टाइम कोई खता हो गई है, रात दे वेले तेरे कोलों कोई गलती हो गई है ते आ मेरे कोल मैं अपना हाथ फैला दिता है ते मेरे कोलों अपने रात दे गुनाह माफ करवा ले। लोगों अल्लाह जुल जलाल अपने बंदे पे कितना को मेहरबान है। अल्लाह कितनी को देर तक काम जारी रहेगा, तू रात भी अपने बंदे वास्ते हाथ फैलांदा रहेगा, दिन वेले भी अपने बंदे वास्ते हाथ फैलांदा रहेगा। अल्लाह फरमांदे ने इन्नमा तौबतु अल्लाह लिल्लज़ीना यामलूना सुअ बिजहालतिन सुम्मा यतूबूना मिन करीबिन फउलाइका यतूबुल्लाहु अलैहिम व कानल्लाहु अलीमन हकीमा। इन्नमा तौबतु अल्लाह लिल्लज़ीना यामलूना सुअ बिजहालतिन, तौबा अल्लाह उन्हां दी जरूर कबूल कर लैंदा है। यामलूना सुअ बिजहालतिन, जिन्हां कोलों भुल के कोई गलती हो जाती है, सुम्मा यतूबूना मिन करीबिन, ते फिर जल्दी जल्दी ना अपने रब कोलों तौबा कर लेंदे ने। फउलाइका यतूबुल्लाहु अलैहिम, अल्लाह जुल जलाल उन्हां दी तौबा नू कबूल फरमा लेंदे ने, अल्लाह उन्हां दी तौबा कबूल कर लेंदे ने। व कानल्लाहु अलीमन हकीमा, अल्लाह सब कुछ जानन वाला ते हिकमत वाला। पता ही लगिया अल्लाह उन्हां दी तौबा कबूल करदा जिन्हां कोलों भुल के गलती हो गई है ते उस गलती तो बाद ओ जल्दी अपने रब नाल रुजू कर लेंदे ने, अपनी गलती उत्ते नदामत इख्तियार करदा है, समझदा है कि रब दी नाफरमानी हो गई है, मेरे कोलों भुल हो गई है, अपने रब नाल ताल्लुक जोड़ लेंदा है ते अल्लाह फरमांदे ने मैं फिर उस अपने बंदे दे गुनाहां नू माफ कर देना वा। अल्लाह उन्हां लोग
گناہاں نو معاف نہیں کردا وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى إِذَا حَضَرَ أَحَدَهُمُ الْمَوْتُ قَالَ إِنِّي تُبْتُ الْآنَ وَلَا الَّذِينَ يَمُوتُونَ وَهُمْ كُفَّارٌ أُولَئِكَ أَعْتَدْنَا لَهُمْ عَذَابًا أَلِيمًا اونا لوگاں دی اللہ توبہ قبول نہیں کردا جڑے گناہ کردے ہی جاندے نے غلطیاں کردے ہی رہندے نے اللہ کولوں معافیاں نہیں منگدے حتیٰ کہ اونا دی موت دا ٹائم آ جاندا ہے موت دیاں کڑیاں آ جاندیاں نے ادھر موت والا فرشتہ روح قبض کرن والا نکل آندا ہے تے اے آندا ہے اللہ مینوں مہلت دے دے ہن میں تیرے کولوں بخشش مانگنا ہن میں اپنی غلطیاں دی معافی مانگنا اللہ فرماندے نے نا تیرے واسطے توبہ دا دروازہ بند ہو گیا تیرے واسطے بخشش دا دروازہ بند ہو گیا ہن تو اس حالت وچ مرے گا تے نہ گناہاں وچ جیڑا مر جائے گا میرے اللہ نے فرمایا پھر او بے نصیب جہنم وچ داخل ہو جائے گا اس واسطے میرے برادر جدو رب العالمین ایڈے غفور الرحیم نے آندے نے او میرے بندیا زندگی وچ ہی معافیاں مانگ لے اپنے گناہ میرے کولوں معاف کروا لے تے کملیا کیوں نہیں معافی مانگدا اپنے رب کولوں معافی منگن لگیا کیوں شرمانا شرمانا تے گناہ دی وجہ تو اور گناہ کردیاں بندے نو شرمانا چاہیے جدو گناہ کیتے ادو تے شرم نہ کھادی جدو گناہاں دیاں واری آئیاں ادو بے جھجک ہو کے کردا رہیا تے کملیا ان معافی منگن دا ویلا آیا تے تو رب کولوں معافیاں نہیں منگدا اللہ فرماندے نے میں اپنے بندے تے جدو میرا بندہ گناہ کر کے تے میرے کولوں معافی منگدا غلطی کر کے میرے کولوں معافی منگدا میں اس بندے نالوں اپنے بندے تے بڑا راضی ہو جانا اس بندے نالوں جیڑا میرے کولوں دعا کردا ہے او جویں او خوش ہویا میں اون دے نالوں زیادہ اپنے بندے تے توبہ کرن والے تے خوش ہو جانا او کیڑا بندہ ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک بندہ سواری لے کے سفر تے جا رہا ہے تے چل دیا ان دی سواری تے کھان پین دا سامان تے چل دیا ایسے میدان اندر پہنچ جاندا ہے انہیں اپنی سواری نو روکیا آپ ایک درخت دے تھلے سو جاندا ہے جدو سو گیا اٹھیا نا اس بندے نے ویکھیا ان دی او سواری جیڑی ہے ان دا سارا سامان ہی لے کے دوڑ جاندی ہے ان دا کھان پین دا سارا سامان لے کے ان دی سواری دوڑ جاندی ہے اے بندہ بڑا پریشان ہویا ادھر دوڑ دے ادھر دوڑ دے مینو میری سواری لب جائے میں سفر بھی بڑا دور دا کرنا اور میرا کھان پین دا سامان بھی ہوندا ہے اے چار چویرے بندہ چکر لگا کے تھک جاندا ہے اے مایوس ہو جاندا ہے سمجھدا ہن میرے بچن والا تے سوال ہی کوئی نہیں بھوک نے بھی بڑا ستایا پیاس نے بھی بڑا ستایا تے سفر بھی بڑا لمبا دور دراز دا بڑا ہی بندہ پریشان ہو جاندا ہے مایوس ہو کے تے درخت دے تھلے پھر جا کے سو جاندا ہے جنی دیر رب نو منظور ہوندا اے بندہ لیٹیا رہندا ستا رہندا پھر اٹھدا جدو جاگدا تے اچانک اندے سامنے اندی او اسواری اندا مال لے کے تے پھر حاضر ہو جاندی ہے او اسواری بھی آ گئی اندے کھان پین دا سامان بھی آ گیا
اے بندہ بڑا ہی خوش ہو جاندا ہے اینا خوشی وچ آیا تے خوشی وچ آ کے آندا ہے اللہم انت عبدی وانا ربک خوشی وچ آیا تے خوشی دی لہر وچ اے بندہ آندا ہے اللہم انت عبدی اللہ تو میرا بندہ ہے وانا عبدک اللہ تو میرا بندہ ہے وانا ربک میں تیرا رب خوشی میں آیا تے اینی لہر میں جا کے اے الفاظ نکل جاندے نے اللہ تو میرا بندہ ہے تے میں تیرا رب میرے اللہ فرماندے نے اوے جویں اے بندہ اینو ایندا سامان ملیا تے اے خوش نہ ہو گیا ایویں جیڑا بندہ میرے کولو توبہ کردا ہے اس بندے نالو بہتا میں اس بندے اتے راضی ہو جانا سبحان اللہ تے اللہ فرماندے نے توبو اللہ جمیعا ایھا المؤمنون اے توبہ کرو سارے ایمان والے میرے کولو توبہ کر لانا اپنے گناہ بخشوا لو میرے برادر ایک گناہ بندہ اے کردا حقوق العباد اللہ دیاں حداں نو توڑ کے گناہ کردا اور ایک گناہ حقوق اللہ دا ایک گناہ حقوق العباد دا جڑے گناہ حقوق اللہ دے کر رہا ہے او تے رب معاف کر دے گا نماز نہیں پڑھدا سچے دل نال معافی مانگدا رب معاف کر دے گا بے نصیب نے روزہ نہیں رکھیا رب کول معافی مانگدا اللہ معاف کر دے گا رب نے چوری کرنا حرام کیتا چوری کر لیندا پھر معافی مانگدا رب معاف کر دیندا ہے اوے اللہ والیا ایک بندہ ایسا جیڑا لوگاں دے حق مار رہا ہے لوگاں دے حق کھا رہا ہے کسے دی چغلی کردا کسے دیاں غیبتاں کردا ہے اور میاں کسے دا مال لوٹ رہا ہے کسے دیاں عزتاں باہر کر رہا ہے جیڑا تے حقوق اللہ دے نال جس گناہ دا تعلق ہے او رب معاف کر دے گا تے جنہ گناہاں دا تعلق حقوق العباد دے نال اللہ نے او نہیں او معاف کرنا مت سمجھیا کر میں کسے دی چغلی کرنا اونوں کی پتا ہے میں کسے تے بہتان بننا اونوں کی پتا ہے میں کسے دیاں غیبتاں کرنا اونوں کی پتا ہے میں کسے دا مال لٹ کے لے جانا مینوں کیڑی حکومت پوچھن والی ہے میں ڈاکے مار لینا مینوں کیڑا کوئی پوچھن والا ہے تے میرے محبوب پیغمبر نے فرمایا قیامت دا دن ہوئے گا ایک بندہ نماز پڑھدا جائے گا روزے رکھدا جائے گا حج بھی کردا جائے گا صدقہ خیرات دیندا جائے گا فرضی تے نفلی روزے بھی رکھدا جائے گا اونوں بڑا مان ہوئے گا میں تے بڑیاں نمازاں پڑھیاں میریاں نیکیاں بڑیاں نے میں تے بڑے روزے رکھے میریاں بڑیاں نیکیاں نے میں تے بڑا صدقہ خیرات کرن والا میریاں بڑیاں نیکیاں نے اونوں اپنیاں نیکیاں تے مان ہوئے گا اونوں اپنیاں عبادتاں تے مان ہوئے گا تے آقا فرماندے نے قیامت دے دن اے بندہ رب دے دربار وچ بڑیاں نیکیاں لے کے جائے گا اللہ ذوالجلال دے دربار وچ پہنچے گا ادھر ایک بندہ آئے گا عرشاں والیا ربا اج تے انصاف دا دن ہے ہر بندے دے نال انصاف ہوئے گا جن دنیا تے ظلم و زیادتیاں کیتیاں ہون گیاں اس ظالم کولو اج
اج مظلوم نو بدلہ لے کے دیتا جائے گا۔ اللہ اے جیڑا بندہ آیا انہیں میرے تے دنیا تے فلاں ظلم کیتا ہے، اللہ فرمان گے اندیاں اینیاں نیکیاں اس بندے نو دے دتیاں جا، ایک اور آئے گا اللہ انہیں میرے تے بھی فلاں ویلے ظلم کیتا زیادتیاں کیتیاں نے، اللہ فرمان گے اندیاں اینیاں نیکیاں انہوں دے دتیاں جا، آئے گا اللہ انہیں میریاں چگلیاں تے غیبتاں کیتیاں اندیاں اینیاں نیکیاں اس بندے نو دے دتیاں جا، آ رہے نے اس بے بندے دیاں نیکیاں انہاں نو رب دیندے جا رہے نے حتیٰ کہ اندی زندگی دیاں نیکیاں مک جان گیا، اندیاں پڑھیاں نمازاں دا اجر مک جائے گا، کیتیاں حجاں دا اجر مک جائے گا، اور نفل پڑھن دا اجر و ثواب مک جائے گا، لیکن اجے بدلہ لین والے بندے اور بھی نے، میرے آقا فرماندے نے اور بندہ آئے گا اللہ میرے تے بھی زیادتیاں کی دیا تے اللہ فرمان گے انہیں دیا نیکیاں تے مک گئیاں نے، اس بندے دے جندے تے ظلم ہوئے گا ان دے گناہ اس ظالم تے پا دیتے جان گے، حتیٰ کہ ایسا وقت آ جائے گا اندیاں نیکیاں بھی لوگ لے گئے اور دوسرے دے گناہ اس بے نصیب تے آ جان گے، ایک کون ہے جن نے دنیا دے اندر رہ کے اور لوگاں دے حق کھاتے لوگاں دے حق مار داریا، اس واسطے میرے بھائی اگر دنیا دے اندر دنیا دا انسان کسے تے زیادتی کرے ان دا حق بنتا ہے اس انسان کو لو معافی منگے، کسے دا مال نہ حق کھا جائے ان دا مال انہوں واپس کرے یا ان دے کو لو معاف کروا لے، کسے دی کوئی چگلی کر دے جن دی چگلی کر دے ان دے کولو معافی منگے، اگر وہ فوت ہو گیا ان دے واسطے رب کو بخشش دی دعا کرے اور اپنی غلطی دی رب کو معافی منگ لے، حقوق اللہ دے رب معاف کر دے گا لیکن حقوق العباد رب نے معاف نہیں کرنا، اور یہ ساڈے معاشرے دے اندر بہت بڑی بیماری ہے، یہ ساڈے معاشرے دے اندر بہت بڑیاں غلطیاں نے، اور میاں رشتہ دار دا ویری بن گیا ہے، رشتہ دار دا مخالف بن گیا ہے، استاد شاگرد دیاں چگلیاں تے لگ گیا ہے، شاگرد استاد دیاں غیبتاں تے لگ گیا ہے، مقتدی امام دیاں غیبتاں تے لگ گیا، مالدار دیاں غیبتاں تے لگ گیا، کاروباری دیاں غیبتاں تے لگ گیا، اور کملیا تینوں مرنا یاد نہ رہا، اللہ دے عذابہ کولو ڈر جا، ویکھنا کدھرے قیامت دے دن مت تیرے محلہ میں دے اندر ساریاں نیکیاں نکل جائے، میرے آقا نے فرمایا میرے صحابہ تو انہوں پتہ ہے مفلس کون بندہ ہے، صحابہ نے سونیا جندے کو مال و دولت نہ ہوئے، فرمایا نا او بندہ مفلس ہوئے گا جندہ قیامت دے دن اعمال نامے وچ نیکی کوئی نہ رہ جائے گی، اور لوگ نیکیاں لے جان گے تے گناہی گناہوں دے پلے پہ جان گے، اور قیامت نو انہاں نیکیاں نے کام آنا ہے، نہ مال و دولت نے کام آنا ہے، نہ میاں انہاں چباریا تے کوٹھیاں نے کام آنا ہے، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندے دا اللہ ذوالجلال قیامت دے دن حساب و کتاب لے گا، اس بندے دی ایک نیکی تھوڑ جائے گی، اور نیکیاں نو ایویں معمولی نہ سمجھیا کر، نیکی دائی قیامت نو فائدہ ہوئے گا تے پتہ ہی نہیں اللہ غفور رحیم معاف کرن تے آ جائے تے زمین تو لے کے آسمان جن گناہاں تے معافی دا قلم پھیر دے تے جے رب پکڑن تے آ جائے، رب نو پوچھن والا جو کوئی نہیں، اللہ پکڑن تے آ جائے ایک نیکی دی وجہ تو پکڑ لے، اے بندے دے نیکیاں بڑیاں نے ایک نیکی تھوڑ جاندی ہے تے اللہ فرمان گے جان کی تلاش کر کے لیا، اس دن کون کسے نو نیکی دیندا ہے، یوم یفر المرء من اخیہ و امہ